حضرت عمر فاروق دے زمانہ خلافت دے اندر بھی نہ ملے، حضرت عثمان غنی دے دور خلافت دے اندر بھی کوئی ہو جہاں عمل نہ ملے، حضرت علی المرتضیٰ دے دور دے اندر بھی نہ ملدا پیا ہوئے، صحابہ کرام دے دور تے زمانے دے اندر نہ ملدا پیا ہوئے، تے جے وقت سونو ثواب دی نیت نال اونوں دین سمجھ کے کرے سوں تو دین دے اندر اضافہ بننا ہے، وہ پھر بدعت بننی ہے، وہ پھر ثواب دا کم کوئی نہیں بننا۔ کیوں؟ اس وجہ واسطے کہ دین تا وہ ہے جے دے بارے اللہ نے فرما دیتا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، کہ دین اسلام نو اسا مکمل کر دیتا ہے۔ جدا مکمل دین قرآن مقدس دی صورت دے اندر موجود، جدا مکمل دین قرآن مقدس دے اندر اللہ پاک نے پہنچا دیتا ہے، محمد الرسول اللہ نے تشریح کر کے اپنی احادیث دے ذریعے نال، اپنے قول دے ذریعے نال، اپنے فعل دے ذریعے نال، اپنی حدیث دے ذریعے نال اللہ دے پاک پیغمبر نے بھی جدا پیش کر دیتا ہے۔ تا دین اوے ہن آپ جیڑی چیز نو دین دے اندر شامل کرن دی کوشش کرے سو، وہ بدعت تا بن سکتا ہے، وہ رسم تا بن سکتا ہے، وہ رواج تا بن سکتا ہے، وہ من گھڑت بنائی ہوئی گل تا بن سکتی ہے، مگر دین نال او دا تعلق کوئی نہیں ہے۔ دعا مسئلہ ہے سمجھ لو، جیڑے لوگ یاد آئے جناب ساڈا رجب نو تے اللہ دے نام واسطے خیرات پہ کر دے آئے تے اگے پیچھے اللہ دے نام واسطے کیوں نہیں وے تسا کر دے، یا واکن فلانے اسا جناب صحابی دے نام دے اوتے کر دے پیا ہے، یا بی بی فاطمہ دے نام دے اوتے خیرات منت پہ منیندے آئے، یا 22 رجب نو امام جعفر صادق دے نام دے اوتے اسا کر دے پیا ہیں، انہاں دے نام دی نیاز کر دے پیا ہیں۔ تے جے اے آکھے جو اسا ثواب دی نیت نال کر دے پائے، جے اے کم اللہ دے پاک پیغمبر نے کیتا ہے تو ول تک کرنا چاہیے ہے۔ ایک گل وپار دی ہے کہ کوئی بولو شاباش۔ تے جے نہیں کیتا تا پھر جیڑا کرے سی وہ کیا بن سی، تے جیڑا کھاؤ سی وہ کون بن سی، وہ کھرا مسلمان جیڑا وچ شامل ہو گیا اس محفل وچ، کھا تھا تا نہیں تے چلو انہیں شامل ہو گیا ہے، اے تا کھرا مسلمان ہے نا، پکا پیڑا۔ اللہ شاءاللہ سمجھ دے اس قوم نو، توجہ کرو۔ ہن دوجے نمبر دے اوتے آ ونجو، جے کوئی آکھے کہ بی بی فاطمہ دے نام دی نیاز دیندے پیا ہیں، کیا بولو تو صحیح، جے کوئی آکھے جو اے تا 22 رجب نو اساں بی بی فاطمہ دے نام دی سانک تے نیاز پکیندے پیا ہیں، یا امام جعفر صادق دے نام دی اساں نیاز پکیندے پیا ہیں، جے اے کوئی گل کرے تا فتوی آؤ اللہ دے قرآن کولو پوچھ دے آئیں کہ اے اللہ دا قرآن تو دس جو بی بی فاطمہ دے نام دی سانک پکاونی چاہی دیئے کہ کوئی نہ، امام جعفر دے نام دے اتے کوئی نیاز دیونی جائز ہے کہ کوئی نہ، اے محب فقیر دے نام دی کوئی منت منوتی دیونی جائز ہے کہ کوئی نہ، اے شیخ عبدالقادر جیلانی دے نام دی کوئی منت منوتی دیونا جائز ہے کہ کوئی نہ، اے داتے دے نام دے اتے کوئی نیاز دیونا جائز ہے کہ کوئی نہ۔ تے آؤ پھر اللہ دے قرآن دے کولو پوچھ دے آئے، جدہ قرآن کولو پوچھنا ہے، اللہ دا قرآن اعلان کر کے آدھا ہے انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ بہ فمن اضطر غیر باغ ولا عاد فإن اللہ غفور رحیم۔ اللہ دے قرآن نے مسئلہ حل کر دیتا۔ اللہ پاک فرماندے آئے جیڑا کوئی آکھے جو سن فلاں دے نا دی منت دے نیاز دین دے پہ آئے، بی بی فاطمہ دے نا دی نیاز دے وے، یا امام جعفر صادق دے نا دے اتے آکھے جو من نیاز دین دا ہاں پیا، انہ دے تقرب واسطے، تقرب تے قرب حاصل کرن واسطے، تو اللہ دا قرآن آدھا سن لو پکی گل لیوے میتا تے مردار تو اڈے اتے اساں کیا کیتا ہے؟ بولو یہ کیا کیتا ہے؟ اے حرام کیتا ہے۔ میتا مردار جان دے ہو، جیڑا جانور اپنی موت
آپ مر ونجے انہوں ذبح نہیں کیتا گیا تکبیر نہیں دیتی گئی تے مر گیا ہے وہ بھی کیا ہے بولو وہ بھی حرام ہے او میتا تے مردار بھی حرام ہے ودم رگاں وچوں وہن والا خون بھی کیا ہے حرام ہے تے تیجے نمبر دے اتے اللہ نے فرمایا وَلَحْمَ الْخِنْزِيرِ سور دا گوشت بھی تھوڑے کیتے کیا ہے حرام ہے تے چوتھے نمبر دے اتے ون کے اللہ نے فرمایا وَمَا أُهِلَّ لِغَيْرِ اللَّهِ بِهِ اللہ فرماندے تے جیڑی شے تے جیڑی چیز غیر اللہ دے نام نال مشہور کر دیتی ونجے غیر اللہ دے تقرب نو حاصل کرن واسطے غیر اللہ دا قرب حاصل کرن واسطے کہ اساں فلانے پیر صاحب دے نام دے اوتے بکرا تے چھترا دے سوں اے چاولاں دی دیگ دے سوں اے حلوے دی سانک پکا کے دے سوں اے فلانی شے ون کے اساں فلاں حضرت دے نام دے اوتے دے سوں تے او ساڈے نال خوش ہوئے سی او ساڈے اوتے راضی ہوئے سی تے جے او راضی تا رب بھی راضی جے اے ناراض تا کہ رب بھی ناراض اللہ پاک فرماندے نے سن لو ما اُحِلَّ لِغَيْرِ اللَّهِ اے غیر اللہ دے نامتے ما علماء تو پوچھو اس ماں دے اندر اتنا عموم ہے کہیں اللہ دے علاوہ لغیر اللہ اللہ دے علاوہ دے تقرب واسطے چاہے کہیں پیر دے تقرب واسطے کہیں فقیر دے تقرب واسطے کہیں جیندے یا موئے دے تقرب واسطے کہیں مولوی یا پیر دے تقرب واسطے کہیں نبی یا ولی دے تقرب واسطے ماں ہمیں کوئی چاولاں دی دیکھ دے وے تا وہی ماں دے اندر داخل ہے کوئی بکرا دیسی تا وہی ماں دے عموم دے اندر آ گیا ہے کوئی چھترا دے وے تا وہی وچ داخل ہے کوئی دیگ دے وے کوئی ریوڑی دے وے کوئی تپاسا دے وے کوئی تلونگڑی دے وے کوئی تیل شکری دے وے کوئی ٹاکی دے وے کوئی تھگڑی دے وے کوئی دھاگا دے وے کوئی چادر دے وے کوئی کپڑا دے وے کوئی تھگڑا دے وے بھاویں چاول دا ایک دانہ وی کہیں غیر اللہ دے تقرب واسطے او دی خوشنودی حاصل کرن واسطے دیندا پیا ہے اللہ فرماندے نے قرآن پاک نال مسئلہ سمجھ لائے اُحِلَّ لِغَيْرِ اللَّهِ جڑا اے دیندا پیا ہے اللہ فرماندے نے قرآن میرا پڑھ کے ویکھ لائے تے سن لائے قرآن کن دیاں کھڑکیاں کھول کے او میتا تے مردار اتنا حرام نہیں رگاں وچوں دوڑن والا خون اتنا حرام کوئی نہیں او سور دا گوشت اتنا حرام کوئی نہیں جڑی اے پیر فقیر دے نام دے اوتے دتی ہوئی منت ائی اے انہاں پچھلیاں ترے چیزاں نالوں ودھ کے حرام ہے ہن چپ تھی گئی ہے کدی رگڑا لاتے تے نہیں آئے بیٹھے اللہ تو انہوں سمجھ دے تے پھر بلیں دے کیوں نہیں مسئلہ تا قرآن دا ہے کوئی وکری گل تا میں نہیں کی تھی تے اس واسطے توجہ کرو سمجھو بھی صحیح تے اللہ عمل دی توفیق دے ہن جے پوچھو مولویاں کولوں تب مولوی المیتا دے اندر بھی اختلاف نہیں کردا دا اے بھی حرام خون بھی کیا ہے بولو اے بھی حرام اس وچ بھی اختلاف مولوی دا کوئی نہیں سور دے گوشت وچ بھی ادا سور بھی سور تو انہی کیا ہوندہ ہے بولو سور ہی ہوندہ ہے اس واسطے گل پتہ نہیں سمجھ بھی آئی کہ تو نہیں آئے سور تو انہی بھی کیا ہوندہ ہے سور ہی ہوندہ ہے سور بھی حرام میتا بھی حرام دم مسفوح بھی حرام اس دے اندر تو مولوی اختلاف نہیں کردہ مگر اس دے اندر مولوی دے پیٹ چوٹ پندہ ہے جو ادھے پیر دے نام دے اتے دیتی ہوئی منت نو حرام کوئی نہ آکھے کیوں تیرے پیو دا دین ہے جو کوئی نہ آکھے پچھلے دنوں بھی
اس موضوع دے اتے انہیں گل آ گئی کسی جگہ دے اتے تے میں دے اتے بیان کیتا تقریر کیتی کہیں اگے فیس بک دے اتے انہوں اپلوڈ کیتا تے چاڑی تے ایڈی تکلیف پجی مولویاں نو ایڈی تکلیف پجی کہ دیں سینکڑیاں ہزاراں دی تعداد دے اندر مولویاں کمنٹ کیتے تے ایڈیاں گندیاں گالیاں دیتیاں ماں تے بہن دی گالی دیتی گئی میں نو مگر میں اس ویلے ویکھ کہ اللہ دا شکر ادا کیتا ہے اللہ چلو تیری توحید خالص بیان کرن دی وجہ کولوں مولوی بک بک کردے پین تک کردے رہن مولویاں دی پرواہ کوئی نہیں مگر اے دین تیرا قرآن والا جڑا ہے اے ڈنکے دی چوٹ دے اتے کر کے بیان کرنا ہے جے کوئی منیندا ہے تے منے جے نہیں منیندا تا جتھا مرضی آوے ون کے اپنا سر بننے ایک گل وپار دی ہے کہ کوئی سادہ کوئی قصور تا اسے جے وڈیاں مولویاں گالیاں دیتیاں بڑے مندے تے گالی کٹھے مگر اساں یاد ہیں اللہ انہوں نے ہدایت دے آمین دا کو اور جڑا بھولیا ہویا وہ دے واسطے ہدایت دی دعا کرنی چاہیے ہے کہ کوئی ہاں اور تک کچھ نہیں آکھیا بن سکدا اللہ انہوں نے ہدایت دے اللہ شاء انہوں نے قرآن والی دولت نصیب کرے اس نالو وڈی دولت کوئی نہیں جے قرآن والی دولت مل ونجے تو سب کچھ قربان کیتا جا سکتا ہے تو میرے بھائیو رجب دے مہینے دے اندر جتنا رسم و رواج چل دے پائیں ڈا رجب نو کوئی اہتمام کرے تا وہ بھی حرام ہے جے 22 رجب نو کرے تا وہ بھی حرام ہے جے 27 رجب نو کرے تا وہ بھی حرام ہے معراج دے نو دے اتے جے کوئی عجیب و غریب قسم دیاں رسماں ایجاد کرے تو وہ بھی حرام کیونکہ جے ایک کم ہوندے دین والے تو اللہ یا تا قرآن دسے یا محمد جوان اپنے فرمان دے ذریعے نال یا اپنے عملی نمونے دے ذریعے نال اللہ دے پاک پیغمبر دسے نا کہ کوئی نہ تے یہ نہیں دسیا تا والا ہون توجہ ہے ہون مولوی انہاں کمنٹ بھی جنہاں ویکھیا انہاں نو پتہ ہو سی جڑے فیس بک یا نیٹ دی دنیا نال زیادہ منسلک راندے نوجواناں نو اللہ شاء ہدایت دے دن رات انہاں نو کم ہی ہوئے اے پھر الٹے پھلٹے کلپ تروڑ پروڑ کے سٹی رکھے تے سارا فتنہ فساد کیتی رکھا اللہ یہ جو فتنہ فساد تو بھی محفوظ رکھے توجہ کرائے پھر اتھے مولویاں کیا آکھی آؤ جی واہ اے پھر مولوی کار تے باندھا ہے اے بدعت نہیں نبی علیہ السلام کار تے بیٹھے اے ہن مشرک دیاں دلیلاں ویکھو بدتی دیاں ہاں جہاز تے اللہ دے پاک پیغمبر بیٹھے اے مولوی سپیکر تقریر کر رہی ہے اللہ دے پاک پیغمبر نے کیتی ہے سپیکر تقریر وہ بے وقوف بے عقل جہان دیا کس تینوں آکھیا جو سپیکر دے اندر تقریر کرنا دین دا حصہ ہے یا سواری دے اتے بہ کے سفر کرنا کار دے اتے جہاز دے اتے بس دے اتے ویگن دے اتے بہ کے سفر کرنا کس تینوں آکھیا جو دین دا حصہ ہے تے اے بھی ثواب دا کم ہے اے ایک سواری ہے اے ایک ضرورت ہے تے او جائز ضرورت ہے جڑی اسباب دے تحت ما تحت الاسباب اس نو اختیار کیتا جاری ہے مگر اس دا دین نال کوئی تعلق نہیں تے جیڑا کم تو کردا ہے تو تے ثواب دی نیت نال او دین دا حصہ سمجھ کے کردا ہے تے جدا دین دا حصہ سمجھ کے ثواب دی نیت نال کوئی کم ملا یا پیر یا کوئی جٹ کرے سی تے جے اس دا تعلق قرآن نال نہیں اللہ دے پیغمبر دے فرمان نال نہیں اللہ دے پاک پیغمبر دے صحابہ کرام تے خلفائے راشدین تو ثابت نہیں شریعت دے دلائل نال جے ثابت نہیں تے پھر او بدعت تے حرام بننا کوئی سمجھ آئی کہ نہیں تساں حلوے پکیندے تا نہیں ویراندے ڈا رجب نو 22 رجب نو 27 نو چلو اے تا نہیں 15 شعبان نو تے چلو پکیندے ہوندے ہو نا او تا پکاونا چاہیے نا او شب برات ہاں اللہ شاءاللہ تساں ساریاں نو ہدایت دے او بھی انجے ناجائز اس دا بھی دین اچ کوئی تعلق نہیں اے سارا مولویاں دا کھاون دا پکھانڈ بنایا ہوا ہے توجہ کرو تے دوئی گل لے آئے اللہ نے اس مقام دے اتے 14واں پارہ ہے سورہ نحل اللہ نے اے گل اے آیت اے عنوان 4 آیاتاں دے اندر 4 جگہ دے اتے اللہ نے انہوں خصوصیت نال بیان کیتا ہے ہون مردار دے بارے چی مولوی او دے نیڑے بھی نہیں ویندا ہوندا تے خون دے نیڑے بھی نہیں ویندا سور دے گوشت دے نیڑے بھی کوئی نہیں ویندا مگر غیر اللہ علی نام دی جڑی شے او بڑے شوق نال کھاندا ہے لہذا فیصلہ آپ کرو کہ اے انصاف ہے یا قرآن نال دھوکا پیا کردا ہے مولوی تے دعا
اگلی گل غور دے نال سن لو، جداں کہیں واسطے بھی تقرب حاصل کرن واسطے کوئی چیز دیونا جائز کوئی نہیں، تبھی بھی فاطمہ دے نام دی سانک پکاونا بھی جائز کوئی نہیں ہے، 22 رجب نو کونڈے پکاونا بھی جائز کوئی نہیں ہے، 27 رجب دیاں خیراتاں تے نیازاں جڑیاں کیتیاں جاندیاں او بھی ناجائز تے حرام ہیں۔ تے اصل تے آخری گل غور دے نال سن لو، اے سادہ جا انساناں نو دھوکا اصل دے اندر دتا ویندا ہے مولویاں دے طرفوں۔ اے روافض نے اصل دے اندر ایک چال چلی تے اسے روش دے اندر سارے لوگ لگ گئے، مولوی بھی او دے اندر پھس گئے، پیر بھی پھس گئے، جٹ بھی او دے اندر رگڑیے گئے۔ 22 رجب دے اندر اے عادت ہے جو امام جعفر صادق دے نام دے میں نیاز دیندا پیاں، پہلے تے امام دے نام دے اوتے بھی کوئی نیاز دیونا حرام، قرآن دے دلائل نال سمجھ چکے آؤ۔ تے والدوے نمبر دے اوتے اے ہے مٹھو اصول دی گل ہے، 22 رجب نو امام جعفر صادق دی ولادت دا جڑا ڈھونگ رچایا ہے او بھی کوئی نہیں، جے حقیقت نو ڈٹھا ونجے نہ 22 نو امام جعفر صادق دی نہ ولادت ہے تے نہ جڑا نہ وفات ہے، بلکہ اصل گل ہے 22 رجب نو امیر المؤمنین سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات دا دن ہے 22 رجب، تے اس واسطے اس خوشی دے اندر کونڈیاں دی رسم چلائی گئی ہے، حضرت امیر معاویہ دی وفات دے اوتے خوشی دشمناں نے منائی ہے، اس دے اوتے رسم چلائی ہے تے او دے نام دے اوتے تے کونڈیاں دا نام دے کے سارا کچھ کرنا شروع کر دیتا ہے۔ ہن سب تو پہلی گل یہ ہے کہ حضرت امیر المؤمنین حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اے کون ہے، سب تو پہلے نمبر دے اوتے ویکھنا چاہیے ہے حضرت امیر معاویہ محمد رسول اللہ دا صحابی ہے، کیا ہے بولو، کہ صحابی ہے تے دعا محمد الرسول اللہ دا رشتہ اتنا قریب ہے۔ حضرت امیر معاویہ محمد الرسول اللہ دا رشتے دے اندر کیا لگتا ہے بولو، سالہ محمد الرسول اللہ دا حضرت امیر المؤمنین امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی بہن ہمشیرہ جڑی ہے محمد الرسول اللہ دی کیا ہے بیوی ہے، رشتہ اتنا قربت والا ہے تے محمد الرسول اللہ دا صحابی ہے، صحابیت دا درجہ بڑا اونچا ہے۔ تے جے کوئی اندر دا کوڑا آکھے جو اعتباد دے اندر آیا ہے، امیر معاویہ تا پیچھے آیا ہے، وہ اندھا تے قرآن نہیں پڑھیا، چلو 2 منٹ واسطے دو جو آتا ہے جو بعد دے اندر آیا ہے، تا اللہ دے قرآن نے کیا کیا والسابقون الاولون من المہاجرین والانصار الذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا اعد لهم جنات تجری تحتها الانہار۔ یہ اللہ دا قرآن نے پڑھیا، ترائے جماعتاں دا تذکرہ کر کے اللہ دے قرآن نے آکھیا والسابقون الاولون، وہ سب تو پہلے آمن والی جماعت ہو گئی، والمہاجرین دی جماعت ہو گئی، انصاریاں دی جماعت ہو گئی، انہاں دا تذکرہ کر کے اللہ پاک فرماندے تے جیڑے انہاں دے پیچھے پیچھے آون والے ہیں انہاں ساریاں دے اوتے کیا ہے رضی اللہ عنہم، اللہ انہاں دے اوتے کیا ہے بولو، اللہ انہاں دے اوتے راضی ہے تے اللہ نال راضی ہیں تے اگو اللہ نے فرمایا اعد لهم جنات تجری تحتها الانہار، اللہ نے انہاں واسطے جنت تیار کیتی ہوئی ہے۔ ہن اس اعلان دے اندر امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ شامل ہوئے کہ کوئی نہ بولو، شامل ہوئے کہ کوئی نہ؟ تے دوئی آیت دے اندر اللہ نے فرمایا او سن لو کائنات والے او پکی گل وے سن لو، لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل اولئک
کا اعظم درجۃ. اللہ پاک فرماندے میری گل غور دے نال سن لو او کائنات والے او مسئلہ سن لو. اللہ دا قرآن اعلان کر کے پیادا ہے لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل. جڑے فتح مکہ تو پہلے آ گئے جڑا کچھ انہوں نے درجہ پاتا ہے وہ ایڈا اونچا درجہ پاتا ہے جو جڑا ایک ٹکا پیسہ روپیہ انہوں نے خرچ کیتا ہے اللہ دے رستے دے اندر تے وقت جڑے پیچھا آون والے متا تساں آکھو جے اے وی انہاں دے برابر ہو ونجن درجے دے اندر برابر تا نہیں ہو سکدے. لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل. جنہاں نے مال بھی خرچ کیتا ہے تے جہاد بھی کیتا ہے اے پچھلے تے او درجے دے اندر تا برابر نہیں. اولئک اعظم الدرجہ. انہاں دا درجہ تا بہت اونچا ہے مگر اگو چل کے تھیں اللہ نے کہ فرمایا ہے اللہ فرما دے مگر ایک گال کن کھول کے سن لو بھاویں او اگلے ہان تے بھاویں پچھلے آئے اللہ فرما دے سن لو کل وعد اللہ الحسنى. ان ساریاں دے نال اللہ نے حسن دا وعدہ کیتا ہے. کیڑا او جنت والا وعدہ تا اللہ نے ساریاں دے نال کیتا ہے. اے امیر معاویہ تا ہوئے جو اللہ دے پاک پیغمبر اللہ کولوں دعا کرے حضرت امیر معاویہ واسطے اللہ اس نو ہادی بھی بنا تے مہدی بھی بنا. سینہ ٹھپ کے اللہ دے پاک پیغمبر دعا کرے حضرت امیر معاویہ واسطے جیڑا خال المسلمین ہے جیڑا کاتب وحی ہے حضرت امیر معاویہ. تے جے کوئی آکھے کہ نہیں یہ تا بعد دے اندر آیا تے فلانی گل تے فلانی گل جے کوئی کیڑے کٹھن دی کوشش کرے تا میں داؤدی زبان انشاءاللہ کیڑے پوین جیڑا صحابی دے اندر ودا کیڑے کڈھیندا ہے تو ہوندا کون ہے وہ کمزاد پرلے جہان دیا صحابی رسول دے بارے تو عیب جویاں کرے تے عیب کٹھے تے تو آکھے نہیں انج عیب تے فلانا عیب فلانی غلطی تے فلانا معاملہ نہیں صحابہ کرام دے بارے چ نہیں کیتا جا سکدا. اے ہن اصل گل تئی ہے جو حضرت امیر معاویہ دی دشمنی دے اندر 22 رجب نو کنڈیاں دا ڈھونگ رچا کے نیت اے کر دیتی ہے جو امام جعفر صادق دے نام دے اوتے اسے جناب خیرات پکیندے پیا ہیں حلوہ پکیندے پیا ہیں فلانی شے کریندے پیا ہیں. بہرحال سعودی ہی کا گل وے جس دے نام دے اوتے بھی کیتا جاوے اللہ دے قرآن نے سمجھا دیتا ہے جو اے غیر اللہ دے نال ہی شے اے بالکل اتنا حرام ہے جو اتنا تصور حرام نہیں جتنا ہے غیر اللہ دے نال ہی پکی ہوئی دیگ حرام ہے. اے بکرا تے چھترا حرام ہے اے چاول تے حلوہ حرام ہے کیونکہ اللہ نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. دین کیا ہے؟ مکمل